اور حضرت جی میں ایک بات دسا، حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ دی عظمت بہت زیادہ ہے. وہ کس طرح جی؟ حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ دا جو اے سلسلہ نسب ددیالی ہے اور ننیالی سلسلہ نسب ہے نا جی، اور بڑا اعلیٰ تے بہترین ہے. اللہ نے پتہ کی فرمایا؟ انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. اللہ نے انعام کیتا ہے، ان لوگوں نے انعام کیتا ہے. آپ دیکھو نا حضرت جناب امام جعفر صادق رحمت اللہ علیہ دا ددیالی نشی سلسلہ نسب سنیے گا. حضرت امام جعفر صادق دے باپ دا نام ہے امام محمد باقر، امام محمد باقر دا نام جناب حضرت زین العابدین رحمت اللہ علیہ. زین العابدین دے باپ دا نام ہے حضرت حسین رضی اللہ عنہ. حضرت حسین دے باپ دا نام ہے حضرت مولا علی رضی اللہ عنہ. ددیالی سلسلہ نسب دے وچوں حضرت مولا علی بھی شہید نے، حضرت جناب حسن حسین بھی شہید نے. اس تو بعد جو آپ دا دادا لگدا نا اے حضرت امام باقر رحمت اللہ علیہ صالحین نے. حضرات سنیے اے سلسلہ نسب ادھر شہداء دا بھی ہے، صالحین دا بھی ہے. صدیقین رہ گئے حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ. سنیے آندے نہیں محبت کوئی نہیں، اسی کہنے ساڑھے جنہ پیار کوئی نہیں کردا. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے تین بیٹے سن. بڑے دا نام عبد الرحمن ہے، چھوٹے دا نام عبداللہ ہے، اس تو چھوٹے دا نام محمد ہے. عبداللہ شہید ہو گئے، باقی دو بیٹے بچ جاندے نے. بڑے دا نام عبد الرحمن ہے، چھوٹے دا نام محمد ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے بیٹیاں دی شادی ہو جاندی ہے. حضرت جناب عبد الرحمن رضی اللہ تعالیٰ اللہ نے بیٹی عطا کی تھی اور حضرت امام محمد نو اللہ نے بیٹا عطا کیتا ہے. بیٹی دا نام رکھا ہے اسما، بیٹے دا نام رکھا ہے قاسم. حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ پوتی تے پوتے دا آپس کر دیتی شادی. اللہ نے دیتی بیٹی، نام رکھا ام فروا. ام فروا کون ہے؟ حضرت جناب ابو بکر صدیق دی پڑپوتی لگ دی ہے. حضرت جناب محمد دی جناب اے بیٹی لگ دی ہے. حضرات سنیے اے پڑپوتی لگ دی ہے. اور حضرات اے نبی علیہ الصلوۃ والسلام دے یار صدیق دی پڑپوتی ام فروا دی شادی کدے نال ہوئی ہے؟ حضرت مولا علی رضی اللہ دے پڑپوتے، حضرت مولا حسین دے پوتے، حضرت جناب زین العابدین دے بیٹے حضرت امام باقر رحمت اللہ نے شادی ہو گئی. حضرت ابو بکر صدیق دی پڑپوتی دے بطن وچوں اللہ نے حضرت مولا علی دے پڑپوتے نو جو اولاد عطا کیتی اس نام جعفر صادق رحمت. پوچھو انہاں نو کس طرح کہنا صدیق اکبر رضی اللہ عنہ، کس منہ نہ گیا سارا سال سب و شتم کر دینے. اگر ننیالی سلسلہ نسب پڑھنا جناب صدیق اکبر تک سلسلہ نسب چل جائے، کس منہ نہ دا کر. حضرات میں تے کہنا وا اور جڑے 12 امام آئے نے نا حضرت امام جعفر صادق تو بعد ابو بکر صدیق دی لڑی چ آئے نے. کس طرح آئے نے دیکھیے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیارے جانشار حضرت امام باقر رحمت اللہ نے بیٹا عطا کیتا ہے، نام رکھا ہے جعفر صادق. جعفر صادق نو بیٹا عطا کیتا ہے، نام رکھا موسیٰ کاظم. موسیٰ کاظم نو نام بیٹا عطا کیتا ہے، نام رکھا علی رضا. علی رضا نو بیٹا عطا کیتا ہے، نام رکھا امام تقی. امام تقی نو بیٹا عطا کیتا ہے، نام رکھا امام نقی. امام نقی نو بیٹا عطا کیتا ہے، نام رکھا حسن عسکری. حسن عسکری نو بیٹا عطا کیتا ہے. حضرات انہاں دے بقول 12واں امام نام محمد جا جا کے اٹھائیے. جناب نوری علامہ نوری تبرسی نے النجم ثاقب دے اندر بات موجود ہے کہ جڑا ساڈا 12واں امام ہے نا او دا نام محمد ہے، او دی کنیت ابو بکر ہوئے گی، لقب او دا مادی ہوئے گا. انہاں دی کتاب نے لکھا ہے، اے ساڈیاں کتاباں جی موجود نے لیکن دوستاں نے بھی لکھیا ہے جڑا 12واں امام آئے گا نا او دا نام محمد ہوئے گا، لقب مہدی ہوئے گا، کنیت ابو بکر ہوئے گی. حضرات سوال کیجئے ان سے
امام محمد بارگاہ امام دے ابو کون نے؟ آکھن گے جناب حسن عسکری، امام حسن عسکری رحمت اللہ علیہ۔ پوچھو امام حسن عسکری دا ابو کون ہے؟ کہن گے جی امام نکی۔ پوچھو امام نکی دا ابو کون ہے؟ کہن گے جی امام تقی۔ پوچھو امام تقی دا ابو کون ہے؟ کہن گے جناب علی رضا، امام علی رضا دا ابو کون گے؟ آکھن گے جی موسیٰ کاظم، موسیٰ کاظم دا ابو کون گے؟ کہن گے جی جناب امام جعفر صادق۔ پوچھو امام جعفر صادق دی ماں کون ہے؟ کہن گے ام فروا۔ پوچھو ام فروا دی ماں کون ہے؟ کہن گے اسما کون ہے؟ اے کسرا قیدر، اے دے باپ دا نام محمد ہے، اے بیٹا ابو بکر صدیق دا ہے۔ حضرات میں تے کہنا چاہنا وا کہ جڑے امام حضرت امام جعفر صادق تو بعد گزرے نے، امام جعفر صادق دی جناب ماں دا نام ام فروا ہے، نانی دا نام اسما ہے، اے لڑی صدیق تک جاندی ہے۔ صدیق وہ ایسا شخص ہے جنہاں دے بارے رب نے فرمایا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ رب اکبر دی قسم ہے، ادھر لڑی شہیداں دی چلی، ادھر لڑی صدیق نبیاں دی لڑی چلی، شہداء دی لڑی چلی، صالحین دی لڑی چلی، ننیال دی لڑی چلی ہے تے صدیقین دی لڑی چلی ہے۔ اللہ پاک نے حضرت امام جعفر صادق نو بڑا رتبہ عطا کیتا ہے۔ حضرات انہاں لوگاں دی محبت ساڈے دل چ راسخ ہے۔